زندگی کا مقصد کی ہے؟ سب تو پہلے فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهِ، جان لو کہ اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم یہی تعلیم دے رہے، سارے نبیوں نے یہی تعلیم دیتی۔ حضرت معاذ نبی صلی اللہ علیہ وسلم دے پیچھے بیٹھے نے، آپ دی عادت مبارک سی آپ مسلے تے بھی قرآن و حدیث دے علم دین دے، منبر تے بھی آپ علم دین سکھان دے، نجی مجلساں دے اندر بھی اللہ دے نبی علم دی بارش پاندے رہندے، لوگوں کو قرآن سناندے رہندے۔ اگر راہ چل دے سفر دے اندر نے اللہ دے نبی ہر مجلس دے اندر کوئی نہ کوئی تعلیم دیندے رہندے، آپ سواری تے بیٹھے نے تے اپنے ساتھ والے نو علم دیندے رہندے۔ حضرت معاذ پیچھے بیٹھے نے، فرمایا معاذ اگر تو کاٹ دیتا جائے، جلا دیتا جائے، لیکن کدی بھی اللہ دے نال شرک نہ کرنا۔ تعلیم دا سب تو پہلا اور بنیادی نقطہ توحید ہے۔ ماں باپ نے حکم دیتا کہ اللہ نے بیٹا دیتا ہے، بیٹی دیتی ہے، بولن لگ گیا نا، فرمایا سب تو پہلے انہیں جملہ سکھاؤ اللہ اللہ اللہ۔ جدوں نے لفظ اللہ سکھ لیا تے اللہ اپنی رحمت دے نال انہوں علم دین دی طرف ٹور دے گا۔ اللہ دا دیتا ہے علم اللہ دے رستے آسان کر دے گا۔ تے اگر بچہ بولے تے کارٹون تے طرح طرح دیا جڑیاں چیزاں ویکھے اور او دے بارے بچہ گلہ کرے ننی منی زبان نال تے ماپے ہسن تے خوش ہون، تے پھر اللہ دی عتاب تے عذاب دا انتظار ہے۔ بچہ تے بچہ بنیادی طور تے ماں دی گود باپ دی پہلی لور بچے واسطے بہت حیثیت رکھ دی ہے۔ اگر ماں باپ کوشش کرن نا اپنی اولاد نو اور دین دی تعلیم دا، بچے نخیز ذہن چھوٹے چھوٹے ذہن ہوندے نے جدھر نو مرضی لا لو۔ اللہ اکبر، علم دین سکھان، ذوق پیدا کرن، شوق پیدا کرن، بچے دے دل چ شروع دے علم دین دا ذوق اور شوق جدو ہوئے گا تو بچہ اس ماحول دے اندر رنگیا جائے گا، اور ماں باپ پھر انہوں جدو ماحول اچھا دین گے تو بچہ حافظ تے قاری تے عالم اور دنیا دی تعلیم بھی تے دین دی تعلیم تو بھی آشنا ہوئے گا۔ کل اے ماں باپ واسطے عزت دا باعث بنے گا۔ اگر ماں باپ نے سستی کیتی، غفلت کیتی، کوتاہی کیتی، اپنے اس بچے اور بچی دے بارے بے فکری کیتی، اے ہوئی بچہ وبال بن جائے گا۔ ایک بچے دا واقعہ ہے، بڑا معروف ہے۔ بچہ نہیں بڑا ہو گیا، اپنے باپ نال بدتمیزی کیتی، اللہ اکبر، حضرت عمر فاروق دے کول باپ آ کے شکایت لے کے آ گیا، کہندا ہے جی یہ بڑا بدتمیز ہے، میرے حقوق ادا نہیں کردا۔ سیدنا عمر فاروق دے کول شکایت لے کے آیا کہ عمر بڑے غصے والے نے تے ذرا دی چنگی ٹھکائی کروانا میں۔ لمحہ فکریہ ہے میرے بھائیوں، غور دی بات ہے، سمجھنے دی بات ہے۔ سیدنا عمر فاروق نے بابا جی دی ساری گل سنی نا، اور بعد دے اندر بچے نو موقع دیتا، ہاں بھئی تیرے ابو جو کہہ رہے ہیں ٹھیک کہہ رہے ہیں۔ بچہ کہتا ہے امیر المومنین میرے ابو جو کہہ رہے ہیں صحیح کہہ رہے ہیں، لیکن میرے ابو نو اے سوال کرو، اے پوچھو کہ میرے ابو نے جو ڈیمانڈ کر رہے ہیں اے کچھ پہلے میں نے سکھایا ہے، میں نے یہ ماحول دیتا ہے، میں نے تعلیم دیتی ہے، میرے باپ نے تو کدی میں نے چنگی ماتی نہیں دیتی، ہوں جو میں نے سمجھ آئی میں وہ مطابق کر رہے ہیں۔ سیدنا عمر فاروق نے کی کیا سی کہ جا جو بیجے ہی انہوں کٹ دا، پھر میرے کو کیوں شکایت لے کے آ گئے۔ اج بھی اکثر و بیشتر لاپرواہ والدین دی اولاد جدو بگڑ جاندی ہے نا،
پھر جناب دام دھاگے توید سجے کھبے، حضرت جی کو اے یا توید دیو میرا پتر گھر آ جائے، مولوی صاحب کوئی اے جی پھوک مارو کہ میرا پتر تابع دار ہو جاوے۔ بچے نا چھوٹی جی بیل دی طرح ہوندے نے، اے مثال بڑی خوبصورت ہے۔ چھوٹی جی وال ہے نا، پودا ہے نا چھوٹا جہا، انہوں جس طرح دے درخت دے ہوتے تسی سیدھی لین تے چڑھا دے تو سیدھا نال اوپر چلا جائے گا۔ اگر انہوں اس طرح ونگ ترنگ دے اندر تسی پا کے چڑھا دے بچہ اس طرح اس طرح اس طرح اس طرح وہ بیل ونگ ترنگ چڑھ جائے گی۔ بچے نو اچھا خوبصورت ماحول باپ دی گود دا مل جائے، ماں دی گود دا مل جائے، اور پھر گھر دی اندر اچھا ماحول بھیناں بھراواں دا مل جائے، پھر قال اللہ و قال رسول دی مجلس سے باپ لے کے جاوے، پھر ماں اپنی بیٹی نو قرآن و حدیث دی تعلیم والے حلقیاں چ لے کے جاوے، بنیادی علم بچے نو سکھایا جائے۔ فرمایا جدو بچہ 7 سال دا ہو جائے نا، انہوں اپنے نال کھڑا کرو نماز لی، ماں اپنی دھی نو کھڑا کرے، باپ اپنے بیٹے نو کھڑا کرے، ماں اپنے بیٹے بیٹیاں نو نال کھڑا کرے، باپ اپنے بیٹے بیٹیاں نو نال کھڑا کرے، ابو جی اپنے بیٹے نو مسجد دے اندر لے کے جاون، امی جی عورتاں دے حلقے دے اندر اپنی بیٹی نو مسجد دے اندر لے کے جاون، تاکہ بچیاں دا مزاج اور ماحول دین اسلام والا ہوئے۔ اج بہت سارے لوگ بازار تے دھیاں نو بھیج دے اندر مسجد نکلنا، مسجد نکلنا۔ صحابہ اکرام دیاں بیویاں آپ علیہ السلام کو باقاعدہ نبی مکرم کو علم دین حاصل کر دیا، سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کو باقاعدہ تعلیم حاصل کر دیا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے پیچھے آ کے پردے دے اندر نماز با جماعت فرضی ادا کر دیا۔ اللہ کہ عورت تے فرض نہیں مسجد دے اندر آ کے پڑھنا، صرف ایک ماحول کریٹ کیتا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ایویں تے پوری دنیا تے چھا گئے، جیڑا بھی آپ دے نیڑے آیا آپ نے انہوں ایجوکیٹ کیتا، تعلیم دیتی، قرآن و حدیث دے علم سکھایا۔